ساکڑے کانی کوئی واویلا کانی کوئی دھاڑ دھاڑ کانی اللہ دی رضا تو تیرا دی بیٹھی ہے فرمایا اللہ ہی نسل دے جو محمد رسول اللہ کو پیدا کر رہا فرمایا ہی نسل دے جو حضرت حسن سے حسین آمنے آنا فرمایا تے صابرے دی ایک کڑی ہے ایک لین ہے فرمایا بی بی ان بیٹھے دی آب زمزم میں پین دی اللہ ترے بھی لہا دے تے اللہ بکوی لہا دے بک مٹوے دیئے ترے مٹوے دیئے قربان منجا اے اسماعیل دے ایڈے کو پانی لگے اسماعیل دے کھنیا کو پانی لگے اللہ نے کوئی شان دے مقام لیتے فرمایا قیامت دی صبح تک این پانی دا نہ ذائقہ بدل سے نہ این پانی دے اندر بو آ سکتی ہے این پانی دے اندر تبدیلی نہیں آ سکتی این واسطے جو اللہ دے نبی حضرت اسماعیل دے ایڑھے میں چاہے اللہ دے نبی دے قدمے میں چاہے اگر آب زمزم اسماعیل دے قدمے میں چاہوانگے اللہ ایدہ شان ودارے دے جرا صدیق محمد دے قدمے میں چاہوانگے ادا کیا شان تے کیا مقام اگر اسماعیل دے کھنیا لگن تے پانی میں کدیں تبدیلی نہیں آ سکتی فرمایا ایدہ ذائقہ تے ایدی بو نہیں بدل سکتی اسماعیل دے کھنیا میں جرا آئے اے نہیں بدل سکتا تے محمد دے قدمے میں جرا آئے وہ کدو بدل سکتے ہیں جے محمد دے قدمے میں جرا آئے جرا نبی دے سردار دے قدمے میں جائے فرمایا وہ بھی کدئی نہیں بدل سکتا اللہ کا سامنا چاہتے فرمایا اسماعیل دے ایڑے کو پانی لگے میں اللہ ہی پانی کو شان دیتے بھی فرمایا جے محمد دے قدمے میں ابو بکر صدیق آئے اللہ میں کو شان دیتے بھی فرمایا بی بی پانی استعمال کرے دیئے بی بی پانی استعمال کرے دیئے اللہ فرمے دے انہوں نے شان نہ تھی پانی پیما تیرا کام میں بھوک دیتے ہیں بجا دے انہوں میں اللہ اے آب زمزم حضرت اسماعیل دے ایڑے دے کھرے دے جو نکلے ایک بیا پانی ہے جنہاں میرے محمد دے انگلے مبارک میں جو نکلے آپ بڑا سبحان اللہ فرمایا ای پانی کو اللہ نے بڑا شان دیتے ای پانی کو اللہ نے بڑا مقام دیتے لیکن علماء کرام نے لکھے جیڑا پانی میرے محبوب دے انگلی مبارک میں جو نکلے اون پانی دا شان آب زمزم ان بھی زیادہ ہے فرمایا ای کو حضرت اسماعیل دا کھنیا لگے ایک حضرت اسماعیل دا جسم لگے کہ اون پانی کو میرے محمد دا جسم لگے آپ بتا سبحان اللہ فرمایا تیرے میرے نبی آمن دلال محمد رسول اللہ آپ بتا صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت نبی امام الانبیاء آمن دلال ایک موقع دے ہوتے برتن دے اندر آمن دلال اپنا ہاتھ مبارک جو رکھے میں اپنا انگلی مبارک جو رکھے میں اللہ نے انگلی دے وچوں پانی دے فوارے جاری فرما دینا پانی دے میرا اللہ نے جاری فرما دینا پتھرے وچوں پانی نکلدا ہویا نٹھے میاں زمین وچوں پانی نکلدا ہویا نٹھے میاں لیکن کدئی ہتھاں دے وچوں پانی نہیں نکلیا فرمایا اگر ہاتھ محمد ہومن اللہ محمد دے ہتھاں وچوں پانی جاری فرما دے دینا علماء کرام لگنا ترمذی شریف دی شرائع مولانا مفتی سعید احمد پالنپوری رحمت اللہ علیہ لکھ جنا آب زمزم شان وڈا آلائے آب زمزم کو اللہ نے شان دیتے پر جڑا پانی میرے محمد دے ہتھاں مبارک جو نکلے دنیا دا کوئی پانی دا مقابلہ نہیں کرتا بلکہ علماء کرام نے لکھے فرمایا اے جنت دے اندر جڑا پانی مل سے فرمایا علماء نے اے بھی لکھے فرمایا او پانی ای محمد کریم دے ہتھ مبارک دا او پانی بھی مقابلہ نہیں کر سکتا
جڑا سارے نبی دے ہتھاں مبارک دے وچوں پانی نکلیا ہوتا سبحان اللہ سبحان اللہ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی ہن بیٹھی ہے تے آب زمزم دا چشمہ جاری تھی گیا پانی پی دیے استعمال کریں دیے ادھر کر پائے گئی اللہ دے نبی واپس چلے گئے اللہ دے نبی دی گھر والی بھی تھی کہ وہ ڈیرا لے بیٹھی اللہ دی یاد دے اندر بیٹھی ہے تے دور دراز کافلا گزرتا پیا کافلے والے ڈٹھے نے جو اتنا پکی پرندے لانے پہن تا معلوم دیندے اتنا پانی ہو صحیح جگہ دوتے تے وہ کافلے والے چلتے ہوں مقام دوتے آگے دیکھنے خاتون دیکھنے بی بیے پردہ دارے صاحب پردائے بال جولی دے اندرے بیٹھئے دئیے آتے پدر بی بیا تو اتا کیا بیٹی کرنی کون تھی دیئے جتا پکی دا پک کہنی ہے جتا آبادی کوئی نہیں ہے جتا انسان دا نام و نشان کوئی نہیں ہے بی بی اگر اجازت ہوئے اسا پانی استعمال کر گنو بی بی آدھے پانی استعمال کر سکتے وے پر پانی تے قبضہ نہ کرائے اے پانی تے قبضہ میڈا نہ سی تو اگو کیا پتا جو اللہ نے میں کو پانی کی میں عطا کی دے اللہ نے میں کو پانی کی میں دیتا ہے ہم نے نہ پانی استعمال کریں دن بی بی اجازت ہوئے اسا اپنے خیمے لا دوں اپنے گھر بڑھا دوں اتنا آبادی ونیوں بی بی آدھی اجازت ہے لیکن اتنا دی ملکہ میرا سا اتنا دا ملکہ دی سرداری میرے پتر ایمان اسماعیل دی ہو سے مدہ دوسرا سرداری پہ دیکھو تو کیا پتا اللہ نے کیڑے طریقے دینال میں کو پانی نیتا ہے آدھر بی بی ایسا تیرے بھی نوکر بن تیرا سو تیرے بعد بھی نوکر بن تیرا سو میاں سے میں لگنا اللہ آبادی دا بندے بہت میں فرمے دینا فرمایا آبادی ود دی گئی ہے آبادی ود دی گئی ہے اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام جوان ہو گنا اللہ دے نبی اسماعیل علیہ السلام دی ایک قبیلہ بنی جرم دے اندر شادی ہو گئی ہے وقتاً فوقتاً اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آمدے آنا اللہ دے نبی چکر لندے آنا ایک دیوار اللہ دے نبی آمنا آتے اللہ دے نبی فرمایا چندیاں حضرت اسماعیل علیہ السلام دے دران دے آنا فرمایا ویدنا پوچھ دن دروازہ کھڑکے دنا اللہ دے نبی دی شادی ہو چکی ہے اسماعیل علیہ السلام دی شادی ہو چکی ہے نو سے باپر دے دیانت دے اندر ہم دیئے پوچھ دن اسماعیل کتا ہے آکے وہ شکار دوتے چلا گئے اچھا بیٹی رسا تری زندگی کی میں پہ گزر دیئے آج سیاں زندگی بڑی طلق پہ گزر دیئے سیاں ہمیں واسطے سامان بنے بڑے پریشانی دے عالم دے اندر ہے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام سنے رہ گئے جنہ بلے بنجن لگن تے اللہ دے نبی فرمے دینا یسوے تیرا خواند آونجے تیرا گھوٹ آونجے تیرا گھر والا آونجے وہ کو آگی اپنے گھر دی چوکٹ تبدیل کر دے اے چلے گنا اللہ دے نبی حضرت اسماعیل آوے گنا پوچھ دینا والے کو بزرگ آیا تو بیندے ہوئے آگ دے گے اپنے گھر والے کو آگی دی چوکٹ تبدیل کر دے آکر لگے اللہ دے نبی حضرت اسماعیل علیہ السلام میرا ابا بے صبری دیئے نبوت گھر ہے فرمایا گھرانے دے اندر بے صبری عورت نہیں رہ سکتی اللہ جے جا وقت دے فرمایا نبی دے خاندان دے نبی
نبی دے گھرانے دے مرد تے عورتاں ہر حال وچ اللہ دا شکر ادا کرے دے نال ہر حال وچ اللہ تے راضی ہون دے نال میرا ابا آگے گھر والے کو طلاق دے دے یا اللہ تے کو طلاق جڑی بے صبری عورت ہے او محمد دے خاندان دے اندر نہیں آ جڑی بے صبری عورت ہے او نبی دے خاندان دے اندر نہیں آ سکتی اللہ دے نبی فرمایا اے طلاق دے تھی ورگی شادی کی تھی ور اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام ہم دے اللہ دے نبی اچانک اسماعیل علیہ السلام ورگی کہنی حال وال پوچھ دینا کہ الحمدللہ اللہ دا لکھ لکھ سامنے اللہ نے بہت کچھ دیتے فرمایا اللہ دا شکر ادا بیٹی کریں دیئے جلے اللہ کے نبی بنن لگے نا آکے جلے گھر والا تیرا آونے میرا سجینا کے پیغام کرے میں آکے اپنے گھر دی چوکت کو مضبوط رکھیے ایکو تبدیل نہ کریے اللہ کے نبی ہمیں گھر والی حال والے دیئے آکر لگے رو میرا ابا پہلے بھی ایک عورت بے صبری کی دیئے میرے ابے نے آجائے کو طلاق دے دے میں طلاق دے دیتی ہمیں فرمایا ہی نسل دے جو محمد آونے پر محمد دی آتے اولاد آونے میدان کربلا لگ رہے اللہ ہوں دیوار کرو مسئلہ سمجھا دی تیرے میں دنیا والے ہو اللہ کو پتا جو میدان کربلا لگ سے انہیں اندر محمد دا خاندان کوئی سے محمد دے نواز سے خوشی سے نا اللہ مسئلہ سمجھا رہتے بھی دنیا والے ہو محمد دے خاندان دے اندر بے صبری عورت یا صبری محمد بھی صابر محمد دا خاندان بھی صابر فرمایا اللہ نے مسئلہ سمجھا دیتا ان دور جو اللہ نے نسا دیتا جو نبی دے خاندان وچ اور اے او نبی ایدی نسل دے وچوں اے پوری دنیا دے اندر محمد رسول اللہ دی شریعت محمد رسول اللہ دا دین اے پھیلنے فرمایا اگر ان دے وچ بے صبر عورت یا بے صبر کوئی مرد آ وجن تو فرمایا دین کا پیغام کی میں پہنچے سن اللہ نے ان دور کو لاتے فرمایا اتو کو لاتے تلے تک فرمایا اگر ایک بے صبری عورت آوی گئی ہے تو اللہ و خاندان دے اندر نہیں رہا لیتا فرمایا بے صبری عورت محمد دے آل محمد دے خاندان دے اندر نہیں رہ سکتی فرمایا اے تے او خاندان ہے اندر ہوتے تو وڈے وڈے پہاڑ آمن اے تے او خاندان ہے جائے لاشن چامن اے تے او خاندان ہے جائے اللہ دے نا دی خاطر فرمایا اپنا گردنا کٹوانے فرمایا نہ مرد بے صبر ہم سے نہ عورتاں بے صبر ہم سے محمد تے محمد دے آل محمد تے محمد دے خاندان دے اندر فرمایا ثابت شاکر لوگ روزن آئی لوگ ودے عادل جو حضرت حسین دیا بھینی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا خاندان فرمائے بے صبر رہا اے بوچھڑ لے گئے دوپٹے لے گئے فلاں کیا اللہ کا سامنا چاہتے محمد بھی پاکے تے محمد دے منن والے بھی پاکے محمد بھی صابر محمد دی آل بھی صابر محمد بھی شاکر محمد دی آل تے اولاد بھی شاکر اللہ نے جیسا دیتا سمجھا دیتا میرا بھیرا میرا بزرگ انشاءاللہ باقی بقایا حصہ جڑا ہے ذری طبیعت بھی خراب ہے میری انشاءاللہ عید دوتے بیان کرے سوں قربانی دا فلسفہ بھی دسے ساں اگر کوئی ساتھی مسئلہ پوچھنا چاہے تو مسئلہ پوچھ سکتے تے اے دیوارہ جڑا قربانی دیا اے دیوارہ ہیں بڑے عظیم دیوارہ ہیں پچھلے جمعے میرے خیال میں عرض کی تاہم اے عبادت دیا دیوارہ ہیں اے قربانی عید تک جڑا دیوارہ کریں اللہ انہیں دا ذکر قرآن ویچ کی تحصیل حدیث پاک دے اندر آئے اندہ ایک روزہ ایک سال دے روزے دے برابر اللہ ثواب رہے
ایندی ایک رات دی عبادت لیلۃ القدر دی رات دی عبادت دی جویں اندے برابر اللہ دا ثواب عطا فرمیندن تا بجائے موبائل دے اوتے کھیل کود دے بجائے پھٹے جھٹے لاون دے بجائے دنیا کا دنیاوی کاروبار تے جڑا دیواراں بچہ کھڑے ان دے اندر اللہ دے قرآن دی تلاوت کثرت نال کرو ذکر کرو اللہ کو توبہ کے استغفار کرو اور روزہ بندہ جڑا رکھ سکدے وہ روزہ رکھے اللہ کو اجر تے ثواب عطا فرمائے سن یہ بڑیاں اعلیٰ دیواراں نہیں دے اندر اگر گناہ دے اندر بندہ ملوث کیتے متا اللہ دی بارگاہ دے اندر بدبخت لکھیا ہوا جائے انہاں دیواراں دے اندر اللہ دی عبادت کرتے اللہ دی بارگاہ دے اندر اپنے آپ کو خوش وقت لکھواؤ اپنے آپ کو جنتیاں دے وچ لکھواؤ اپنے آپ کو نیک تے صالحین دے وچ لکھوا گنو اپنے آپ کو اللہ والے دے وچ لکھوا گنو یہ بڑے قیمتی لمحات ہیں انہاں دے اندر قرآن کی تلاوت کرو ذکر کرو توبہ کرو استغفار کرو فرمایا انہاں دیواراں دے اندر بھی اللہ ثواب ودا دین ہر عمل دوتے اللہ ثواب عطا فرمائے دعا ہے اللہ پاک تو حق دے میں کو عمل دی توفیق عطا فرمائے